پتہ ہے لگدا ہے جدائیاں پین اکھاں روئی پیندیاں نے وہ چھوڑے پین تے اکھاں ڈول پیندیاں نے ایتھے ہی بس نہیں اللہ پاک دے آنا ایک ہور پیغمبر نے جنہ دا نام حضرت یعقوب علیہ السلام قرآن دا انما عاشقو بسی و حزنی اللہ جناب یعقوب علیہ السلام نو بیٹے دی جدائی پہ گئی ہے نام اوے روندیاں اوے جدائیاں نبیاں نو پہ جان ایتھے نبی بھی 40 سال رو رو کے گزار دین ہائے جدائیاں تے انبیاء نو بھی روا دے دیاں نے جناب یعقوب علیہ السلام روندیاں 40 سال ہو گئے نے اکھاں چوں آنسو بہاندیاں جناب یعقوب علیہ السلام دے بیٹے اپنے باپ نو آ کے آندے نے ابا جان سانو پتہ لگا ہے نام او مصر دا والی حکمران ابا جان مصر دا والی اور رحم دل بڑا ہے نام جے تواڈیاں اجازتاں اسی بھی جا کے گلا لے لئیے جناب یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو اجازتاں دے چھڑیاں نے جناب یعقوب علیہ السلام دے بیٹے ان کر کے یوسف علیہ السلام دے سامنے کھڑے نے نام جناب یوسف علیہ السلام نے اپنے پراواں نو پہچان تے لے آئے نام آندے نے او بھائی جان تسی کتھوں آئے ہو تے تہاڈا نام کیے انہاں وچوں ایک جلدی نال ہی بولیا آندا او مصر دے والی اسی عام انسان نہیں ساڈا باپ تے نبی ساڈے باپ دا نام یعقوب علیہ السلام ساڈا باپ نبی ہے نام حضرت یوسف علیہ السلام نو تے پتہ ہی ہے نام اے تے میرے پرا کھڑے نے آندے نے او مصر کنان چوان والے ہو تواڈے باپ دا نام کی اے کہن لگے ساڈے باپ دا نام تے یعقوب پیغمبر ہے جناب یوسف علیہ السلام کہن لگے تسی کنے پرا جے آندا او مصر دے والی 12 ویران ایک برانو تے بگیاڑ کھا گیا ہے ان 11 باقی رہ گئے نام جناب یوسف علیہ السلام آندے نے ان 11 کیوں نہیں لے کے آئے آندے نے اوے مصر دے والی ساڈا باپ اپنے او بیٹے یوسف نو روندیاں اوندیاں جدائیاں چ آنسو بہاندیاں انہاں دی اکھاں دی بینائی بھی ختم ہو گئی ہے نام اکھاں دی بینائی بھی کمزور ہو گئی ہے نام اس واسطے او بنیامین نہ اپنے کو رکھیا ہے نام جناب یوسف علیہ السلام کہن لگے او کنان چوان والے ہو جاؤ دوبارہ ہوتے بنیامین بھی لے کے آنا جناب یوسف علیہ السلام دے پرام اے چائی واپس آئے نے آندے نے ابا جان اللہ دی قسم ابا جان او مصر دا والی تے چنگائی بڑا ہے ابا جان سانو اللہ دی قسم تیرا نام پیندا سی تے اندی اکھاں چ آنسو آ جاندے سن اندروں انہاں نو پتہ ہی کوئی نہیں انہاں نو آنسو کیوں آندے سن آکھن لگے ابا جان او تیرا نام سن کے اونے ساڈے نال نام پیار کیتا ہے ابا جان اسی دس ہی نہیں سکدے ابا جان اونے آکھیا بنیامین نو بھی لے کے آؤ نا جناب یعقوب علیہ السلام کہن لگے آندے نے پتروں اگے جدائیاں یوسف دیاں پا چھڑیاں جے میں تے روندیاں 40 سال گزار دیتے نے اکھاں دی بنائی بھی گوا بیٹھا اوے بیٹے میں بنیامین نو نہیں جان دینا آکھن لگے ابا جان ہر پاسے کیسالیاں دا دور ابا جان لوگ تے پریشان نے انہیں آکھیا بنیامین نو لے کے آنا غلہ زیادہ مل جائے گا نام جناب یعقوب علیہ السلام بیٹیاں دے دوبارہ اعتماد اندر آکے اپنے بنیامین نو بھی نال ٹورن لگے نے اکھاں چ آنسواں دیاں چھڑیاں لگ جاندیاں نے آندے نے اوے پتروں ویکھیا جے جدائی یوسف دی نہیں برداشت ہو رہی متا بنیامین بھی جدا کر کے اپنے باپ دی کتے جان بھی نہ گوا
دینا اے دسے پرا بنیامین نو ملا لے کے آئے نے حضرت یوسف علیہ السلام اللہ دے پیغمبر یوسف علیہ السلام نے جناب بنیامین نو کسے طریقے دے نال اپنے کو رکھ لیا نام اے پرا پریشان واپس آ رہنے روندے واپس آ رہنے جناب یعقوب علیہ السلام ان کر کے ویکھیا تے ہور پریشان ہو گئے آندے نے بیٹا کی گل آندے نے ابا جان او تیرے بنیامین نے چوری کر لی ہو جناب یعقوب علیہ السلام کہن لگے آندے نے پترو کاغذ تے لے کے آؤ نا اوے کاغذ دا ٹکڑا تے لے کے آؤ انہاں دے جوان بیٹے کاغذ لے کے آئے نے آکھیا اوے لکھو نا مصر دے والی نو خط لکھ دیو نا جناب یعقوب علیہ السلام انج کر کے مصر دے والی نو خط لکھ رہنے اتے لکھیا کی آندے اوے مصر دے والی میرا پتر بنیامین چور نہیں اوے مصر دے والی میرا بیٹا چور نہیں ہو میرا بیٹا چوریاں نہیں ہو کردہ اوے مصر دے والی مینو اللہ پاک دی قسمیں اوے مصر دے والی جے مینو تیرا نا چیتے ہوندہ تے میں تیرا نا لکھ کے تینو خط لکھنا سی جندہ نام آپ یوسف رکھے ہیں جنوں روندیاں 40 سال گزار دیتے نے جندی جدائی اندر اکھاں دی بینائی ختم ہو گئی ہے آج لکھ رہنے اوے مصر دے والی تیرا مینوں نا چیتے نہیں اوے مصر دے والی مینوں تیرا نا یاد نہیں جنوں روندیاں 40 سال جندی جدائی چے گزار چھڑے آج کہہ رہنے مینوں تیرا نا یاد نہیں خط لکھ دیتا یوسف علیہ السلام نو جناب یوسف علیہ السلام نے اتے خط دے لکھیا پڑے آئے بابے نے لکھیا مصر دے والی مینوں تیرا نا چیتے نہیں میں یوسف نو روندیاں 40 سال گزار دیتے ہی اس تو اگے جدائیاں برداشت نہیں میرے بنیامین نو چھڑ دے اوے جدائیاں دیاں سوتے نبیاں نو بھی روا دیندے نے اے جدائیاں تے انبیاء نو بھی ہلاک رکھ دیندیاں نے ایتھے ہی بس نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار حکم آ گیا محبوبا مکے نو الوداع کہہ کے مدینہ منورہ تشریف لے جاؤ نبی علیہ السلام آپ سرکار مکہ مکرمہ تو آن لگے نے آپ سرکار نے بیت اللہ دا طواف کیتا انام آخری الوداعی طواف جننے بھی لوگ حج کر کے آئے ہو یا عمرہ کر کے آئے ہو دعا اللہ سب نو بار بار زیارتاں نصیب فرما دے اونا کولوں پوچھ کے ویکھو نا جس ٹائم بندہ خانہ کعبہ دے وچوں آخری باراں الوداعی طواف کر کے نکلدا اے آخری ملاقات بیت اللہ دی آخری باراں بیت اللہ نو ویکھ کے نکلدا اے نام لتاں اگانوں ٹر دیاں نے دل پیشانوں کھچی جاندے لتاں آگاں جاندیاں نے دل پیشاں کھچی جاندے نا بابا جی سمسام رحمت اللہ علیہ انہاں نال بھی یہی معاملہ بنیا سی واپس آن لگیاں دل نہیں سی کردہ واپس آن لئی ایک دعا چل منگی آندے نے اللہ شاید ان میتھوں آیا نہیں جانا
بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میتھوں منایا نہیں جانا اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری اگوں کھمب لاواں کس دے تے ماراں اڈاری اے نوری جمکے مدینے دی بھاری ولاواں کیویں ولایا نہیں جانا تو آپے ہی اندتے ایک احسان کر دے تو آپے ہی اندتے ایک احسان کر دے میرے ایتھے رہن دے انتظام کر دے حکومت رعایا نو اے فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا دعا فرماؤ اللہ سب نو زیارتہ نصیب فرما دے اللہ تم مسبب الاسباب اللہ کریم وہ جگہ ہی ایسی ہر مومن دا جان دل کر دے جنہیں بھی کلمہ پڑھیا نا کلمہ کو ان دا دل کر دے اللہ کیڑا ٹائم ہوئے میں تیرے کر دے طواف کرم کیڑا ٹائم رہنا صاحب میں گل ہے کہ نہیں جندہ بھی دل کر دے جڑا بھی مسلمان ہے ہر انسان دی تڑپ جنہیں جانا ہے خوش نصیب نے انہیں تے جانا ہی ایئرپورٹ تے جا کے نا آفس آن لے دہیر صاحب ایویں گل ہے کہ نہیں ایئرپورٹ تے جا کے نا جڑے نال گئے ہوندے نے نا او کنا تڑپی جان گے اللہ کدی سانو بھی لجائے گا ہی نا نالے دعا ہر بندہ اللہ کدی سانو بھی لجائے گا ہی نا تے ہر نال جاندہ ٹھنڈا ساہ بھی کھچدا ہے او تھاں ہی ایسی ہے او تھے ہر مومن تڑپ دے اللہ لے جائیں او تڑپے کیوں نہ جناب خلیل اللہ نے بیت اللہ بنایا آسمان تو آواز آئی خلیل وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ اعلان کر او لوگوں حج کرنے واسطے آؤ عمرہ کرنے واسطے آؤ اللہ میری آواز کنے کو سن لین گے آکیا خلیل او تیرا کام نہیں ایک بارہ ہولی جا کہہ دے قیامت تک آن والے مسلمانوں تڑپا میں دے آنگا قیامت تک آن والے مومنہ دے دلانچ جذبات پیار تے محبت اے خانہ کعبہ دی ہزارہ میل دے دور فیصلے تو ان کر کے محبت کھچ رہی ہے ہر مسلمان نو کھچ رہی اللہ سارے نو زیارتہ نصیب فرما دے ماشاءاللہ میرا بڑا پیارا ویر صاحب زادہ محترم حافظ شعیب ناصر صاحب بڑا پیارا خطیب ہے جمعہ چھڑ کے جمعہ پڑھنے واسطے آگے اللہ میرے ویر دا پیار قبول فرما لیں توجہ فرما دیو او نبی علیہ السلام نے بیت اللہ جو آن لگے نا واپس مدینہ منورہ والے میں دسن لگا جدائی پہ اکھاں ڈول دیاں کیویں نے جدائی پہ نا کسے دی اکھاں رون دیاں کیویں نے جناب خلیل اللہ وہ بھی رو پہ یعقوب علیہ السلام جدائی پہ وہ بھی رو پہ نبی علیہ السلام دی جدائی پہن لگی ہے بیت اللہ دی تے سرکار بھی رو پہ بابا جی آندے نے موڑ موڑ پہ ویکھن نالے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوں نے کیریاں موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوں نے کیریاں اللہ نے چوک لیاں
اوتھوں رزق دیاں ٹیریاں کرسان کرساں پھر زیارتاں تیریاں کرسان کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی اے جدائی پین لگی کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار دے کولوں برداشت نہیں ہوئی جدائی بیت اللہ دی حضرت دیاں اکھاں ڈول پیندیاں نے اوے جدائیاں پین اکھاں ڈولی پیندیاں نے نا ساڑی ماں سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے سرکار والے آ رہیاں نے آکے آدیاں نے حضرت میرا ویر میرا بھائی جندہ نا ابراہیم ابو جان میرا کوئی ویر ہے جندہ نا ابراہیم جنہ پہنا دے ویر ٹور گئے نام اونا کولوں پوچھ کے ویکھو نا جنہ کول بیٹے کوئی نہیں اونا کولوں بیٹیاں دی قدر پوچھو نا جے بیٹیاں دی قدر پوچھنی ہے حضرت شعیب علیہ السلام کولوں پوچھ کے ویکھو نا جنہ دیاں جوان بچیاں بکریاں چرایا کر دیاں سن اوے کندہ دل کر دے میریاں تیاں کم کر کے آن اوے کندہ دل کر دے میریاں بیٹیاں مال نو پٹھے پان اوے کندہ دل کر دے میریاں جوان بیٹیاں لوکاں دیاں مکیاں نو دوائیاں پا کے آن اے سب کچھ مجبوریاں ہی کروا دیں دیاں نے اوے جنہ دے ویرے نان اونا پینا نو بڑا کچھ کرنا پہ جاندیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے کولن حضرت دے دل دا ٹکڑا آیا آکے آدیاں نے ابو جان ایک کوئی میرا ویر نام جندہ نا ابراہیم ابو جی میرا بیٹا ابو جی میرا ویر بیمار ہو چکے ہیں میرے ویر لی دعا کر دے ہونا اللہ میرے ویر نو شفاواں تا فرما دیں آپ فرمان لگے نہیں فاطمہ اپنے ویرے نو ذرا چکتے لے آنا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے اپنے ویر نو چکے آئے حضرت گودی چے بیٹھا دیتے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اینا سونیا ہتھاں دے وچوں اینا ریشم نالو نرم ہتھاں دے وچوں آپ دا 18 مہینیاں دا بیٹا آپ نو جدائیاں دین لگ گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ان کر کے سرکار دیاں اکھاں دے وچوں آنسو بیٹے دے جدائی پین لگی ہیں نا حضرت دیاں اکھاں چوں آنسو اپنے پتر ابراہیم دے چہرے تے ڈگ رہنے اور جدائیاں پین تے آنسو آ جاندے نہیں اے حضرت نو جدائیاں بچپن چے پیاں سن حضرت دی ماں دی جدائی دے ویلے آپ سرکار دے آنسو اپنی ماں دے سینے پاک تے ڈگ رہے سن آج بیٹے دی جدائی پین لگی حضرت دے آنسو بیٹے دے چہرے تے ڈگ رہے نہیں اور جدائیاں پین تے آنسو آئی جاندے نے نام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے شہر مدینہ منورہ دے اندر آپ سرکار مدینہ منورہ والے آ رہے نہیں اور مدینہ دا پہلے تے نا یسرب
اے مدینہ تے تاں بنے آپ سرکار دے پیر لگے نے تے مدینہ بنے اے مدینے دیاں انصاراں دیاں بچیاں اینا چاہ چڑھ گئے نے بچیاں نوں ان کر کے بارہ کے کیاں دیاں نے آدیاں نے طلع البدر علینا من ثنایۃ الوداع وجب الشکر علینا ما دا للہ داع ایندا میں نہ اے بندے نا آدیاں نے اسی کڑیاں ہاں قوم انصار دیاں جند جان سونے اتوں وار دیاں اسی کڑیاں ہاں قوم انصار دیاں جند جان سونے اتوں وار دیاں آج آیا پیر حقانی نی مائی آمینہ دا دل جانی نی او جبرائیل جندہ دربانی نی اسی گولیاں اس سرکار دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار ایک کھجور دے تنے دے نال ان کر کے ٹولا کے آپ خطبہ ارشاد فرمایا کر دے سن اور جدائیاں پین ایتھے نبی بھی رو پیندے نے ہاں انسان تے روندے ہی روندے نے اے جدائیاں تے درختاں دے تنیاں کولوں بھی برداشت نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ رضوان اللہ علیہ مجمعین نے سرکار لی ممبر بنا دیتا ہے نام میری سرکار نے ایک جوڑ دے تنے دا ساتھ چھڑے انہوں جدائی پیندی گئی ہے نام صحابہ دے نے اللہ دی قسم اساں اپنے کنا دے نال سنے اکھاں دے نال ویکھے اے تنے نو جدائی دے آنسوں اینا تنا رو رہا ہے جی میں بچہ ہچکیاں لے لے کے روندہ ہے نام اے تنے بھی چوروں دیاں آوازاں بھی آ رہیاں سن اوے پتہ ہے لگ گیا اوے جدائیاں پین ایتھے تے کھجور دے تنے بھی رو پیندے نے اوے جدائیاں پین ایتھے حیوان بھی رو پیندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اوے جدائی دا صدمہ پوچھنا جے ابا بکر صدیق کولوں پوچھ کے ویکھنا آئے دساں ابا بکر صدیق آئے کنے آنسو آئے سن ابا بکر صدیق دے آج کسے نو ٹیلی فون آئے تیرا باپ فوت ہوئے اندے کولوں یک دم ٹیلی فون نہیں سنیا جاندہ کسے نو ٹیلی فون آئے اوے تیرا جوان ویرا روڑ تے ایکسیڈنٹ نال فوت ہوئے اندے کولوں پرا دے فوتوں دا ٹیلی فون نہیں سنیا جاندہ اوے کسے نو ٹیلی فون آئے اوے تیرا یار تے بیلنگ آج جدائیاں تینوں دے گئے اندے ہاتھاں جو موبائل ہی ڈگ پے گانا اوے تینوں کعبہ دے رب دی قسم دے کے پوچھن لگا اس ٹائم ابا بکر دے دل تے کی بیتیاں ہون گیاں جدوں ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دن اے کنا تے آوازاں آئیاں ہون گیاں ابا بکر تیرا یار تینوں چھڑ گیا ابا بکر تیرا جگری یار آج محمد رسول اللہ تینوں چھڑ گیا نہیں اس ٹائم ابا بکر دے دل تے کی بیتیاں ہون گیاں ابا بکر نے دوڑی لا دیتی ہے نا حضرت دے کمرے میں چاہ کے ان کر کے اپنے یار دے اتے ہی ڈگ پیندے نہیں سرکار دے متھے تو بوسے لین لگ پے نال بے ساختہ زبان چوں نکلے آندنے کہندہ صدیق پہلے میں مر جاؤں دا کہندہ صدیق پہلے میں مر جاؤں دا دکھ حبیب والا آج جھریا نہیں جاؤں دا نبی محمد میری قبر تے آمدہ ہوندی آسانی میرے تائیں اوہ ادھر معاذ
نو پتہ لگائے نا اوے معاذ کی آندا ہے معاذ دے کنا چ آوازاں پہ گئیاں اوے معاذ تیرا جگری یار تانوں چھڈ گیا اوے کہندا معاذ میرا ہن دل نہیں جے لگدا بجھ گیا دیوا چانن سارے جگ دا سڑ گیا سینہ بلیا پامبڑ ہے اگ دا چین نہ آوے میرے تائیں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے مدینے چلے گئے نے یار دیاں جدائیاں پئیاں اپنے علاقے اندر چلے گئے نے اوتھے کچھ دیر رہن تو بعد اپنا سامان اپنے کپڑے بن رہ سن رشتہ دار کہن لگے بلال یار تینوں اج کی ہو گیا ہے اج پریشان تے رو رہے ہیں اپنے کپڑے کیوں بنن لگ پیائیں اوے بلال کدھر چلے ہیں آندے او تانوں کی دساں چلو مدینے چلنے چلو مدینے یار تے جدائیاں دے گئے مینوں میرے ابا بکر دی جدائی بھی میرے کولوں برداشت نہیں اج مینوں اپنے یار فاروق اعظم دیاں جدائیاں پیاں نے اج مینوں یاد آ رہے نے میں اپنے یار فاروق نو ملن چلیا واں میں اپنے یار عثمان نو ملن چلیا واں میں اپنے یار علی المرتضی نو ملن چلیا واں جناب بلال بھی روندے روندے واپس آ رہے نے اوے جدائیاں پینتیاں سوائی جاندے نے اے تے انسان سن حیواناں دا کی حال اللہ دی قسم صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اے کہن لگے اساں اپنیاں اکھاں دے نال ویکھیا اے حضرت دی ڈاچی سواری اور جندہ نام کا سوائے حضرت دی وفات تو بعد اساں انہوں ایک دن بھی پانی پیندیاں نہیں ویکھیا اے جدائیاں سرکار دیاں پیاں اور جدائیاں پین انسان تے روندے ہی روندے نے اے تے حیوان بھی رو پیندے نے اور جدائیاں پین نبی تے رو پیندے نے اے تے عام انسان بھی رو رہندے نے اور تے تے حیوان بھی رو پیندے نے اے صحابہ کے نام کہن لگے اساں اپنیاں اکھاں دے نال ویکھیا اے اور نبی دی ڈاچی کا ثواب نام صداوں دی نبی تو پیچھے نہ کچھ او پیندی نہ کھاوندی گلیاں دے وچ پھرے ایویں اڑاوندی میرا سوار دسے نہیں او بھکھی تریائی کدے مسجد والے آوندی نبی نہ دسے پھر کار وال جاوندی ویکھا سمان والے او ہنجو وہاوندی او مر گئی 15 روز تائیں جدائیاں پہنتے حیوان بھی رو پیندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد آپ سرکار مدینہ منورہ تشریف لے آئے سرکار دے آن نال بہاراں لگ گئیاں رونقاں لگ گئیاں پہلے نام یسرب پھر نام مدینہ اور دعا فرماؤ اللہ سب نو زیارتہ نصیب فرما دے بس اینا جمعی کافی ہے اللہ کریم جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دے دعا کریا جائے میرا بھائی ایک دوست اور فیروز پور تو آئے نے بھائی نواز صاحب اور بھائی کامران صاحب اللہ کریم انہوں نیک بیٹے بھی عطا فرمائے اللہ کریم انہوں نے پریشانیاں جمعہ پڑھنے واسطے موٹر سائیکل تے 5 گھنٹے دا سفر کر کے آئے نے تے اللہ پاک انہوں دا آنا قبول فرما لے اللہ جو خواہشاں لے کے اللہ پوریاں فرما دے اور اللہ کریم سارے انہوں بار بار مکہ بھی بخا دے مدینہ بھی بخا دے ایک میری ماں نے پیغام کر لیا سی کہ مکہ دی نا سنا دی چلو مکہ دی آخری شعر سن لو سارے آمین کہہ دینے ہو سکتا اللہ کسی دی آمین قبول فرما لے
اللہ ایک واری مکہ تو وخا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی ٹھنڈ ساڈے وی کالجے وچ پا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی آمین تاکھو اللہ ایک واری مدینہ تو وخا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی رو رو منگام میں روز دعا رو رو منگام میں روز دعا اللہ تیرے لکھ لکھ ترلے میں پاواں حال ساڈے تے وی شاہ کرم کما دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ جنہ راواں تے تیرے یار قدم ٹکایا اللہ جنہ راواں تے تیرے یار قدم ٹکایا اونا گلیاں نو اللہ چمکایا اللہ اونا راواں دا اوے شاہا اونا راواں دا اوے شاہا اونا راواں دا دیدار کرا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی او سمکے اندر چل دائیں زم زم دا پانی اس پانی دی عجب کہانی اللہ سائیاں اللہ سائیاں اللہ سائیاں تو رج رج پلا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی مالو زار نہیں ساڑے پلے اوے شاہاں مالو زار نہیں ساڑے پلے پر ساڑا واس کوئی نہ چلے ساڑے سوتے آن نصیبانو جگا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ اسیں تیرے ہو کے سوالی اللہ اسیں تیرے ہو کے سوالی اوے شاہا اسیں تیرے ہو کے سوالی لئی پھر دائے جولی خالی لئی پھر نہاں جولی خالی اور ابا خیر اوے شاہا خیر اوے شاہا خیر ساڑی چولی پا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی ہجر دے دکھڑے میں کد تک جرساں کد تک ہاوانتے ہو کے میں برساں اوے شاہاں اینا دکھاں کولوں اوے شاہاں اینا دکھاں کولوں ساڑی جان چھوڑا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی وآخر دعوانا الحمدللہ رب العالمین